محفل پاک نو میرے واسطے تساں واسطے میزباناں مہماناں واسطے بانیاں نے محفل واسطے اس محفل پاک نو اللہ کریم ذریعہ نجات بنائے۔ قرآن کریم دے چند الفاظ تلاوت کیتے خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ یاد رکھو لفظ قل قرآن کریم دے اندر جس مقام تے بھی اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا ادا معنی اور مفہوم یہی بنتا ہے کہ سونے محبوبہ تسی ارشاد فرماؤ۔ اللہ نو اپنے پیارے محبوب علیہ السلام دے نبوت والے لمحے مقدس اتنے پیارے لگتے نے کہ رب کائنات اپنے حبیب کریم علیہ السلام نو اللہ فرماتا ہے سونے محبوبہ تسی ارشاد فرماؤ۔ یا الہ العالمین کی فرماوا خالق کائنات نے فرمایا سونیا تو ارشاد فرما دے اپنے غلاماں نو ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کرنا چاہندے ہو، اگر اللہ نال محبت کرنا چاہندے ہو تو پھر کی کرو فتبعونی میرے محبوب دی اتباع کر لو۔ آسان لفظاں کہہ دیاں اللہ نے فرمایا فتبعونی جے میری محبت چاہندے ہو میرے محبوب بننا چاہندے ہو تو میرے یار دی غلامی کر لو۔ تاجدار ختم نبوت دی بولو یار کہ یہ تھے رواج نہیں بولن دا تاجدار ختم نبوت دی غلامی کر لو میرے حبیب دے غلام بن جاؤ۔ فرمایا سونے اعلان کر دے ارشاد فرما دے مدینے دیا تاجدارا ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ نال محبت کرنا چاہندے ہو تو کی کرو فتبعونی میرے محبوب دی غلامی کر لو، میرے حبیب دے غلام بن جاؤ۔ یا اللہ جے تیرے محبوب دے غلام بن جائیے ملے گا کی خالق کائنات نے فرمایا یحببکم اللہ، پھر کچھ کرن دی لوڑ نہیں میں رب آپ تینوں اپنا محبوب بنا لواں گا، آپ محبوب بنا لواں گا۔ عزیزان گرامی جنہ امام الانبیاء کریم آقا دی غلامی کی تھی، جنہ میرے مصطفیٰ امام الانبیاء دی غلامی کی تھی، اپنے ایمان نال دسو کیا اللہ نے اپنا محبوب بنایا کہ نہیں؟ دیکھو داتا صاحب رحمت اللہ تعالی علیہ غوث العالمین سرکار وال ویکھو، شیر ربانی وال ویکھو، پیر کلانی وال ویکھو، مجدد الفسانی وال ویکھو، رب کعبہ دی عزت و جلال دی قسم اگر امام الانبیاء دی غلامی دا حق ادا کیتا ہے تو رب نے محبوب بناؤں چو دیر نہیں، اللہ نے محبوب بنا لے تے فرمایا محبوبوں نو بناواں گا جڑا میرے یار دا بن جاوے، جڑا محبوب دا بنے گا، حبیب خدا امام الانبیاء دے دردہ گدا گر بنے گا، غلام بنے گا میرے محبوب دا۔ آؤ کریم آقا امام الانبیاء نے فرمایا حدیث قدسی سرکار فرما دے نے اللہ جبریل امین نو فرما دے اے جبریل یا اللہ حکم ہوئے، فرمایا جا، میں رب فرما دے اے جبریل یا اللہ حکم ہوئے، خالق کائنات فرما دے او جڑا فلاں بندہ ہے نا میں رب دے نال محبت کرنا ہوں، رب دے نال بولو اللہ دے نال محبت کرنا ہوں، یا اللہ میں کی کراں؟ رب فرما دے تو بھی یہ دے نال محبت کر۔ اللہ بھی محبت کرتا ہے، جبریل بھی محبت کر دینے۔ عزیزان گرامی حدیث قدسی امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا خالق کائنات اللہ وحدہ لا شریک فرماندہ جبریل یا رب جلیل حکم ہوئے، خالق کائنات
اللہ رب العالمین فرماندا ہے اے جبریل اے فلاں بندے نال میں محبت کرنا وا اللہ اکبر رب کائنات فرماندا ہے فلاں بندے نال میں محبت کرنا وا یا الہ العالمین پھر فرمایا تو بھی یہ نال محبت کر جبریل امین یا رب العالمین جڑا تیرا محبوب ہے جدے نال تو محبت کرنا ہے جڑا تیرا محبوب ہے جنوں تو اپنا محبوب بنایا وے اللہ جدے نال تو پیار کرنا وے میں جبریل بھی او دے نال پیار کرنا وا خالق کائنات اللہ وحدہ لا شریک فرماندا ہے اے جبریل آسمان والیاں وچ منادی کر دے آسمان والیاں وچ اعلان کر دے یا اللہ حکم ہوے خالق کائنات فرماندا ہے آسمان والیاں وچ اعلان کر دے اے اہل اسماء یاد رکھ لو اے دنیا تے فلاں بندہ جے اللہ دا ولی کامل ہے رب دا صالحین محبوب ہے اے تے نال اللہ محبت کردا ہے اللہ پیار کردا ہے اللہ اے تے نال محبت کردا وے میں جبریل بھی اے تے نال محبت کرنا وا آسمان والے اسی کی کریے حکم ہوندا ہے رب کبریا نے حکم فرمایا ہے آسمان والے تسی بھی اے تے نال محبت کرو تسی بھی یہ نال محبت کرو ہن جناب جبریل امین نو حکم ہوندا ہے سید الملائکہ فرشتیاں دا امام رسول ہے حکم ہوندا ہے جا زمین تے ٹر جا ایویں تے لوکی اولیاء اللہ دے درباراں تے نہیں جاندے اولیاء اللہ دے آستانیاں تے نہیں جایا جاندا کوئی شیر ربانی دے بوئے تے جاندا ہے کوئی غوث سمدانی دے آستانے تے جاندا ہے کوئی داتا صاحب رحمت اللہ علیہ دے قدم چومدا ہے اصل وجہ کی حقیقت کی ہے اے او لوگ نے جنہاں نال اللہ آپ پیار کرتا جنہاں نال رب پیار کردا ہے بولو جنہاں نال آکھو آکھو جنہاں نال اے او عظیم ہستیاں نے جنہاں نال رب کائنات پیار کردا وے اللہ پیار کردا وے جنہاں نال جبریل پیار کردے نے ہن آسمان والے بھی جنہاں نال پیار کردے نے یا اللہ حکم ہوے خالق کائنات فرماندا ہے جبریل جانا زمین والیاں ول زمین والیاں دے دلاں دے وچ میرے اس بندے دی محبت نو پا دے اس بندے دے پیار نو پا دے اس بندے دی محبت نو اہل زمین دے دلاں دے وچ پا دے اج ایویں اولیاء اللہ دے مزاراں تے جا کے لوگ قدم بوسی نہیں کردے فاتح خوانی نہیں کردے جا کے اپنی مشکل مصیبت انہاں دے توسل دے نال اللہ دے کولو اے مشکلاں حل ایویں نہیں کرواندے اصل عقیدہ ہے گردش کوئے یار کرتا میں گردش کوئے یار کرتا ہوں آنکھوں میں گردش کوئے یار کرتا ہوں تیرے بندوں سے پیار کرتا ہوں بس تیرے بندوں سے پیار کرتا ہوں آج کوئی آنکھیں سائیں غلام محمد رحمت اللہ علیہ دے عرص پاک دی تقریب تے کیوں آئے ہو ایک ہی جواب دینا تیرے بندوں سے پیار کرتا ہوں بس تیرے بندوں سے پیار کرتا ہوں بندگی کی کچھ خبر نہیں مجھ کو بس تیرے بندوں سے پیار کرتا ہوں میں تو تیرے بندوں سے پیار کر پتا چلیا اللہ دے ولی او نے جنہاں نو رب اپنا محبوب بنا لیندا ہے اللہ دے ولیاں نو رب اپنا بولو بولو رب اپنا محبوب بنا لیندا ہے
تے محبوب رب دے بندے کدوں نے جدو فتبعونی محبوب دی غلامی اختیار کر لے. عزیزان گرامی یہ بڑے لجپال لوگ اللہ دے ولی بڑے لجپال لوگ انہاں دا ویکھو گے صبح شام ہر کڑی ویکھو گے اللہ دے ولی جدوں بھی ویکھو گے یا خدا دی محبت ہے یا مصطفیٰ دی محبت انہاں دے دلاں دے وچ خالق کائنات نے انہاں دے دلاں وچ امام الانبیاء کریم آقا دا پیار پا چھڑے آوے محبت رسول نو انہاں دے دلاں وچ پیوست کر دیتا. آؤ مسلمان بھائیو غور کرو ذرا امام الانبیاء کریم آقا علیہ الصلوۃ والسلام دی امت اولیاء کاملین بزرگان دین اے او اللہ دے پیارے لوگ اللہ دے برگزیدہ لوگ نے جنہاں دیاں نشانیاں رب نے اپنے قرآن وچ رنگ وچ بیان کیتیاں. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. فرمایا الذین آمنوا وکانوا یتقون. اللہ فرماتا ہے خبردار بے شک جڑے میرے دوست نے انہوں نے کوئی خوف نہیں. ادھر محبوب بنایا ادھر یار بنایا. آئی سمجھ اللہ دا ولی کنوں آندے؟ اللہ دا ولی وہ ہوندا جے جڑا رب دا محبوب بھی ہوے تے اللہ دا یار بھی ہوے. اللہ دا یار بھی ہوے. الا ان اولیاء اللہ خبردار بے شک. دو تاکیداں لا کے رب نے بیان کیتا اپنے ولیاں دا ذکر. دو تاکیداں فرمایا الا ان خبردار بے شک اولیاء اللہ جڑے میں اللہ دے دوست نے میں اللہ دے یار نے. یا اللہ کی فرمایا لا خوف علیہم انہاں نو خوف کوئی نہیں ولا ہم یحزنون اور نہ ہی کسی قسم دا ڈر رکھ دینے. خوف کوئی نہیں غم زدہ نہیں ہون گے. اللہ اکبر. بلکہ قرآن کہندا ہے او لوگ الذین آمنوا وکانوا یتقون کہ جنہاں نے ایمان ولی دی نشانی کی ایمان والا اور تقوی والا. پورا بے ایمانہ دا ٹبر چھان مارو رب دی قسم ایک ولی نہیں لبدا. سنیاں مبارک ہوئے اللہ نے تینوں دیتا نبی دیتا تے نبی اعظم دیتا امام دیتا تے امام اعظم دیتا غوث دیتا تے غوث اعظم دیتا. یہ ونڈے رب دی اللہ رب العالمین نے ونڈ پائی تے اہل سنت دے حصے دے اندر ہے. اور یاد رکھو اہل سنت و جماعت دے غیور مسلمان بھائیو اہل سنت و جماعت تو ہٹ کے کائنات کے اندر کوئی ایسا ہے ہی نہیں جڑا اپنا عقیدہ قرآن و حدیث چوہائے. کوئی ایجا نہیں کہ جڑا اپنا عقیدہ قرآن و حدیث بھی چوہائے. اہل سنت و جماعت نو اعزاز حاصل ہے ساڈا عقیدہ ہوئے جدی بنیاد اللہ دا قرآن ہے یا مدینے والے دا فرمان ہے. آؤ میں عرض کراں زندہ باد زندہ باد زندہ لبیک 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 یا رسول اللہ لبیک. گرامی قدر خالق کائنات بڑے مختصر وقت دے اندر چونکہ میرے بعد میرے ملک دی عظیم پہچان اور عظیم نام خطیب پاکستان سرمایہ ملت حضرت علامہ مولانا امجد علی نقشبندی صاحب جی دا مجلو دیگر علامہ صاحب نام تو میں واقف نہیں ساڑھے سردہ تاج نے بھائی مجید صاحب ماشاءاللہ اللہ سلامت رکھے. تو اس کر کے وقت دے دامن کتنی گنجائش نہیں چند منٹ دی حاضری. گرامی قدر اللہ دا ولی ہوئے جڑا رب دا محبوب بھی ہے اللہ دا بھول گئے اللہ دا یار بھی ہے رب دا محبوب بھی اللہ دا. تو کون ولی ہوندہ ہے الذین آمنوا وکانوا یتقون جڑا تقوی والا ہے
پرہیزگاری جدے وچ نظر آوے. خالق کائنات اللہ وحدہ لا شریک نے اعلان فرمایا, تجھی پہچان اللہ نے ولی دی بیان فرمائی. مسلمان بھائیو, رب کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. اللہ دا ولی ویکھو گے جدیاں راتاں قیام تے سجود دے وچ ہون گیاں. آؤ عزیزاں نے گرامی, یہ کون لوگ نے بڑے لجپال نے. اس واسطے اگر کوئی پوچھے کیوں کوئی کسے جگہ تو سفر کر کے آیا, کوئی کسے جگہ تو سفر کر کے آیا, اج کس واسطے حضرت سائیں غلام محمد رحمت اللہ تعالی علیہ دے عرس پاک دی تقریب دی اندر آئے ہو, کس واسطے آئے ہو؟ یاد رکھ لو, اس واسطے آئے ہاں یہ لوگ بڑے لجپال ہوندے نے جنہاں دے سراں تے اللہ تاج ولایت رکھدا وے, او بڑا مقام رکھدے نے, بڑی شان رکھدے نے. یہ لجپال لوگ ہوندے نے, لجپال پریتاں توڑ دے نہیں او, لجپال پریتاں, ہاں لجپال پریتاں توڑ دے نہیں, لجپال پریتاں. اپنے اپنے مرشد خانے دا تصور رکھ کے پڑھ, کس ولی دے ہاتھ وچ تیرا بازو ہے, پریت ٹوٹی تے نہیں آخ لجپال پریتاں توڑ دے نہیں او, لجپال پریتاں. اے لجپال پریتاں توڑ دے نہیں, جدی باں پھاڑ دے انہوں چھوڑ دے نہیں, جدی باں پھاڑ دے. اے جدی باں پھاڑ دے انہوں چھوڑ دے نہیں, اے جدی باں پھاڑ دے انہوں چھوڑ دے نہیں. اے دریاں نو خالی موڑ دے نہیں, اے خیر دیواریوں پا چھڑ دے نہیں, اے خیر دیواریں کنے دی خیر پاندے نے. مسلمان بھائیو, اختتام دے نیڑے بات لے جاواں. حضرت غوث العالمین حضور سیدنا غوث اعظم شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی قدس سرہ نورانی رحمت اللہ تعالی علیہ, آپ جناب جس ویلے کہ حسائی جڑے مناظرہ پیا کردا ہے, مکالمہ پیا کردا ہے, اللہ دے ولی نو منن والے نال, رب دے ولی دی سنگت رکھن والے نال, نسبت اولیاء رکھن والے دے نال, یہ نسبت بڑی اعلیٰ شہد ہے. نسبت کتے نو ولیاں نال ہو جاوے, اللہ جنت عطا کر. کتے دی نسبت ہو جاوے تے وہ جنت تر جاوے. کتے دی نسبت پڑھو قرآن, وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ. علیاں دے منکر دے سر تے قرآن رکھ کے پوچھ کے آئے قرآن ہے کہ نہیں؟ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ. وَقَلْبُ اللہ نہیں آکے, علماء موجود نہیں. رب نے وَقَلْبُ اللہ, میرا کتا یہ نہیں آکیا. جے رب فرماتا میرا کتا دے کہیں آکھنا نہیں میں بھی اللہ دا ہوں, کہیں آکھنا میں بھی اللہ دا ہی, میں بھی اللہ دا ہوں. رب نے فرمایا میں مننا ہی ہوا, میرے محبوب دا بن کے آوے, میرے محبوب دا بن کے. نسبت رسول دا پٹا گل وچ ہوے, اللہ فرماتا میں انہوں مننا. وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ. فرمایا انہاں دا کتا, ولیاں دا کتا, اس کتے دے عقیدے تو صدقے جائیے جڑے لے پیچھے لگا نا تے اللہ دے ولی بول کے آکھن لگے, دبکایا پیچھے ہٹایا. اس کتے آکھیا نا میں پیچھا مڑن والا نہیں دے. انہاں کہا اینے پھونکنا ہے تے ساڈا پتہ لگ جانا ہے, ساڈی عبادت چ خلل آئے گا. اللہ دی عبادت کرنے والے ہیں, ولی ہوندا ہی ہوئے جڑا اللہ دی, بولو اللہ دی عبادت. والذین یبیتون